لو جی، اسی ہو رہے آں تیار تے تیاری توں بعد جناب انشاءاللہ کھاواں گے تھوڑا مٹھا تے مٹھا کھا کے تے چلاں گے عید دی نماز پڑھن۔ میرے نال نیں ماشاءاللہ عبدالہادی اور بسی، دونوں کزن جناب اج بڑے پرجوش نیں۔ تے چلو بیٹا، مٹھا کھائیے تے چلیے۔ جی، چلتے ہیں۔ چلو جی۔ اس طرف جی عبدالہادی دے نانا ابو جیہڑے نیں اوہ بیٹھے نیں تے نال عبدالہادی دی کزن۔ لے آوو بھئی، لے آوو، جلدی جلدی مٹھا لے آوو، کھائیے تے اسی چلیے، ٹائم بڑا تھوڑا رہ گیا۔ اچھا۔ اب کی کھانا اج؟ میں تو میٹھے میں کوئی، ہاں، کھیر کھائیں گے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ فرنی، فرنی۔ نہیں، کھیر کہہ رہے۔ چلیں جی، جو بھی ہے کھاتے ہیں۔ تو پھر چلتے ہیں جی عید کی نماز پڑھنے، پھر وہاں ملیں گے آپ کے دوستوں کو اور آپ ملیں گے میرے دوستوں کو بھی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تو دادی اور دادا جان کی قبر کے اوپر بھی جانا ہے، وہاں فاتحہ خوانی کریں گے اور پھر پڑھیں گے عید کی نماز۔ لے آئیں جی، جلدی کریں۔ ماشاءاللہ، مزیدار فرنی جناب بنی اے تے سویٹ ڈش کھا کے تے جاواں گے سویٹ سویٹ نماز عید الفطر پڑھن واسطے۔ چلیں جی ہادی۔ چلو۔ لو جی، ماشاءاللہ مٹھا جیہڑا نا اوہ اساں لیا کھا تے ہن چلاں گے جناب اسی عیدگاہ دی طرف۔ چلیں جی؟ جی، چلیں۔ چلیے جی۔ ہاں جی، چلیے جی۔ آیو جی۔ چلو جی۔ تسبیحات پڑھدے جاؤ۔ اسی گھروں جی نکل چکے آں تے ماشاءاللہ بڑا خوبصورت اج دا دن جیہڑا اوہ لگ چکیا اے تے اج مزے مزے دی جیہڑی عید اے، لوکاں دے مونہاں تے ماشاءاللہ مسکراہٹاں ہی مسکراہٹاں نیں جی۔ چلو چلو بھئی چلو۔ اسی جی مین روڈ دے اپر آ گئے آں اور متین بھائی نے سانوں کر لیا جی جوائن۔ تے متین بھائی، بہتی بہتی عید مبارک ہوئے۔ عید مبارک جی، عید مبارک۔ ماشاءاللہ بچیاں نے تے اساں جناب کیتی اے سیم سیم اک جیسی ڈریسنگ۔ تے لوکاں دا جیہڑا کافی رخ جیہڑا نا اوہ بن چکیا وے عیدگاہ دی طرف تے سڑکاں تے روڈاں تے ہجے رش اے کم۔ ہجے زیادہ تر لوک جیہڑے نیں اوہ اپنے گھراں دے وچ نیں یا عیدگاہ دی طرف جیہڑے نا نماز ادا کرن واسطے اوہ جا رہے۔ رستے چ جناب اساں لے لئے نیں پھل تے ماشاءاللہ لوکاں دی کافی تعداد جیہڑی پچھے ویکھ سکدے او، بہت زیادہ ماشاءاللہ عوام جیہڑی اے اوہ عیدگاہ دی طرف عید دی نماز ادا کرن واسطے جیہڑی اے اوہ جا رہی اے۔ ماشاءاللہ اس دفعہ ساڈی عیدگاہ دے وچ بڑا خوبصورت جیہڑا اہتمام اے اوہ جی ہویا اے۔ اچھا۔ اوہ وی تہانوں دکھاواں گے کہ پچھلی دفعہ نالوں ایتکا بہت کمال دا جیہڑا انتظام اے اوہ کیتا گیا اے۔ متین بھائی، ایتکا تے مزہ آ گیا جناب، جیہو جیہا انتظام ہویا اے۔ نہیں نہیں، بہت زبردست انتظام اے۔ کئی سالاں نالوں اج دا انتظام سب توں بہترین اے۔ قبرستان دے اندر اسی داخل ہو چکے آں اور سب توں پہلاں اسی والدین دی قبراں دے اپر کراں گے جناب فاتحہ خوانی اور پھل جیہڑے نیں قبرستان دے وچ رکھاں گے۔ ماشاءاللہ صاحب۔ چلو چلو، جلدی کرو بھائی، جلدی کرو، ٹائم بہت کم رہ گیا۔ اسی ہن داخل ہون لگے آں جی اپنے مرکزی عیدگاہ دے دروازے دی طرف۔ ایہہ جی ساڈا مرکزی دروازہ اور ماشاءاللہ لوکاں دی جیہڑی کثیر تعداد اے عاشقانِ رسولاں دی کثیر تعداد جیہڑی اے اوہ ماشاءاللہ ایتھے پہنچ چکی اے۔ جو شخص دل کی نرمی سے محروم ہو گیا، وہ خود کی خود خیر سے محروم ہو لوک دو راستے دی طرفوں آ رہے نیں، اک راستہ ایس طرف اے اور دوسرا ایس طرف اے جی۔ تے ماشاءاللہ ایہہ بہت خوبصورت جیہڑا وے مارکیٹ ٹائپ اساں انتظام جیہڑا کیتا وے۔ جی ہاں جی، ہاں جی۔ ہرگز انسان نیکی کی حقیقت کو نہیں پہنچ سکتا ہے جب تک کہ وہ اپنا محبوب ترین چیز اک گیٹ ایس طرف اے جی، جتھوں لوک عید دی نماز پڑھن واسطے جیہڑے نیں اوہ آ رہے نیں۔ ماشاءاللہ ایس طرف وی بہت زیادہ رش اے اور ایس طرف وی جیہڑا نا ماشاءاللہ رش رش اے۔ ہمارے گھر میں چیزیں خراب ہو جاتی ہیں۔ ہم گزر گیا ہے جلیلِ اکبر است۔ ارے لوگو، اپنے دل کو صاف کرو، ارے لوگو، اپنے دل کو پاک کرو، اپنے دل کو پاک کرو کہ یہی حج اکبر ہے۔ ہم سارے دوست بھائی صفاں بنا لو۔ طریقہ سن لو، نیت سن لو، طریقہ سن لو سارے دوست۔ دو رکعت نماز۔ جلدی کر لیو۔ عید الفطر واجب نال۔ اونی دیر نہیں ہونی۔ محترم خانہ کعبہ شریف کہ سال دے اندر یار کم از کم پنج آدمی تے اسی نمازی بنا لئیے نا، پنج آدمی۔ جیویں دوست اسی بنانے آں دوسرے نوں۔ سارا آج دوست اپنے نال دے نوں تبلیغ کرے، یار نماز پڑھیا کر۔ بیوی نوں کہوے، اپنی دھی نوں کہوے، اپنے پتر نوں کہوے، باپ نمازی تے انشاءاللہ اثر ضرور ہوئے گا۔ سب توں اگے پیغام ہے، ہر چیز فرقہ واریت نوں ختم کر دیو۔ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا۔ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ سب زبان پہ، لا الہ الا اللہ، لا الہ، پڑھ لو سارے، الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ساریاں نوں بھائی قاری صاحب دوناں دی طرفوں عید الفطر مبارک ہووے۔ اللہ تعالیٰ سب کو قبول کرے۔ پڑھ لو۔ عید مبارک۔ عید مبارک۔ السلام علیکم۔ ہور کیہدے کول منگنا ہے؟ سبحان اللہ۔ السلام علیکم۔ حاجی ندیم صاحب ایتھے گھیر کیتے نیں بچیاں نوں، عیدی جیہڑی نا دتی جا رہی اے۔ چلو جی، مل لو، مل لو، عید مل لو۔ Once more! Once more! السلام علیکم جی، سعد بھائی، عید مبارک۔ اگنور کیتا سی، میں کیہا اوہنوں میں ملنا نہیں۔ السلام علیکم جی، عید مبارک۔ السلام علیکم میاں صاحب، عید مبارک۔ ماشاءاللہ جی، عید مبارک جی۔ اللہ دا کرم، میاں صاحب عید مبارک۔ ماشاءاللہ جی، عید مبارک صاحب، عید مبارک۔ مبارک جی۔ عید مبارک۔ لو جی۔ عید مبارک۔ ایہہ ویکھو جی، ایہہ ویکھو۔ عید مبارک۔ عید مبارک، عید مبارک۔ ماشاءاللہ، خوشی دے اس موقع تے جناب ساڈا، تہاڈا کی؟ السلام علیکم۔ پیغام اپنا۔ السلام علیکم، عید مبارک۔ السلام علیکم جی، عید مبارک۔ جی حافظ صاحب، اج تہاڈا کی پروگرام اے جناب؟ اج سانوں سپیشل کی کھواؤ گے؟ میں کہندا فش the plan کر لینے آں۔ جی جناب عادل بھائی، کتے جانا نہیں، حافظ صاحب ہوراں والا کر لیا جی۔ ڈن جی، ڈن، ڈن۔ محسن بھائی۔ عید مبارک۔ عید مبارک جی، عید مبارک۔ واہ واہ۔ السلام علیکم جی صاحب، عید مبارک، عید دیاں خوشیاں جی۔ السلام علیکم، عید مبارک۔ السلام علیکم چوہدری صاحب، سارے عید مبارک۔ بھا جی، عید مبارک۔ اپنا اپنا سسٹم ہے سارا۔ جناب۔ عید مبارک جی۔ بھلوان جی، عید مبارک جی۔ خیر مبارک جی۔ عید مبارک ماسٹر صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، عید مبارک۔ گھم گھم کے ملے نا سارے ویراں نوں۔ عید مبارک۔ عید مبارک۔ اوئے۔ صاحب جی، عید مبارک بھائی۔ عید دی نماز الحمدللہ پڑھ لئی اے، دوستاں نوں عید مل لئی اے تے عید مل کے جناب بچیاں دے نال اسیں ہن جا رہے آں جی گھر دی طرف تے پہنچنے آں جی گھر۔ یاسر بھائی، عید مبارک۔ سر، بہتی بہتی عید مبارک ہوئے جناب۔ خیر مبارک سلطان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یاسر بھائی، عید مبارک۔ پہلا اساں رستہ جیہڑا سی دوسرا اختیار کیتا سی تے ہن دوسرا رستہ جیہڑا نا اوہ اختیار کیتا واپسی واسطے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے جی کہ جس رستے آؤ، اس رستے واپس نہ جاؤ، دوسرے رستے جاؤ، کیونکہ کوئی نہ کوئی غریب غربا جیہڑا نا اوتھے تہانوں مل جاندا تے اوہدی کوئی مدد جیہڑی نا ضرور کرو۔ تے متین بھائی، ہن جا کے کی کھانا پینا ہے؟ جناب، جھاتیاں مارنے آں جا کے جتھے جیہڑی چیز گھر نے کچھ بنایا کہ نہیں بنایا۔ آہو۔ امید نہیں لگدی کچھ ملے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ ایہہ تے ڈاکٹر صاحب تہاڈے تے ڈیپینڈ کردا تسیں کی کی لیا کے دتا دا گھر۔ نہیں جی، توکل تے رہنا چاہیدا بندے دا، کچھ نہ کچھ انشاءاللہ لبھ جائے گا۔ او بھائی، مارو مجھے، مارو، مارو مجھے، مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار۔ السلام علیکم۔ ایہہ نیں جی ساڈے حسنین بھائی، عید مبارک جی۔ ہاں جی، ننے منے منا لئی عید۔ کی حال ہے جی؟ عید مبارک۔ میرا بگ فالوور جی، میرا سبسکرائبر ہے۔ حسام سنا، عید مبارک۔ آئیو جی۔ السلام علیکم جی، عید مبارک جی۔ میرے ماشاءاللہ بھتیجے جی، حمزہ اور انوار، عید مبارک جی، عید مبارک۔ راجہ صاحب، کی حال ہے جی؟ بہتی بہتی عید مبارک ہوئے۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ عید مبارک، عید مبارک۔ او بلا جی، بلا جی، عید مبارک۔ اہلا وسہلا، مرحبا یا حبیبی۔ كيف حالك؟ كيف حالك؟ وعلیکم السلام جی۔ عید مبارک صاحب۔ عید مبارک۔ عید مبارک ویس بھائی۔ بھائی جان۔ ایہہ جناب اپنے آئے ساحل بھائی المعروف پنگی بھائی۔ عید مبارک۔ وچ ریکارڈ ہو گیا جی۔ حیدر بھائی، یہ ہمارے حیدر زلفی بھائی، ماشاءاللہ، اس کا پیٹ دیکھیں، ایسے جیسے سلم سمارٹ۔ عید مبارک زبیر بھائی، عید مبارک۔ کیسے عید آج گزری؟ عید مبارک۔ ماشاءاللہ جی، عید مبارک۔ پڑھ آئے ہو نا نماز؟ لو جی، ہن اسیں گھر آ گئے آں تے بچیاں نوں انشاءاللہ ہن داں گے عیدی۔ ہادی صاحب، کنی عیدی چاہیدی ہے؟ آپ جتنی مرضی دے دیں۔ جتنی آپ کہیں اتنی دیں۔ آپ 100 دے دیں۔ ہاں۔ 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9، 10۔ 1000 آپ کے لیے، ٹھیک ہے؟ آپ کو کتنی چاہیے بھائی؟ یہ والے چاہیے، یہ والے چاہیے؟ کون سے چاہیے؟ یہ والے؟ یہ لیں۔ 1، 2، 3، 4، 5۔ یہ آپ کی 500، ٹھیک ہے؟ 1، 2، 3، 4، 5۔ یہ عائشہ کی۔ آپ ہی کدھر ہے؟ ہاں جی بیٹا، کتنی آپ کو عید چاہیے؟ 1000؟ چلو ٹھیک ہے، جان چھوٹ گئی۔ یہ لیجیے، یہ میری بیٹی کے لیے 1000 جی، اس کو 1000 عیدی دے دی ہے۔ آپ کو کتنی چاہیے؟ مجھے 5000۔ یہ لیں پھر، یہ پورا 5000 ہے، یہ والا۔ یہ لیں جی۔ 100 کم۔ ٹھیک ہو گیا جی؟ ہاں جی۔ سب خوش ہیں؟ خوش ہیں سب؟ الحمدللہ، عید دی نماز پڑھ لئی اے، والدین دی قبراں تے فاتحہ خوانی کر لئی اے، دوستاں نوں مل لئی عید اور بچیاں نوں دتی گھر آ کے عیدی، بچے ہو گئے خوش۔ تے اسی مزید دوستاں نوں جی اوہ ملنا اے۔ تے ہمیشہ اپنے چہریاں تے مسکراہٹاں رکھو اور دوسریاں دے چہریاں تے مسکراہٹاں بکھیردے رہو۔ سدا خوش رہو۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔